محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ان میں تواڈے سامنے خطاب واسطے دعوت دینا شیر پاکستان جانشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی خطاب فرمان دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها المزمل قم الليل إلا قليلا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات علاقہ بھر تو کثیر تعداد اندر تشریف فرما ہو اور کثیر تعداد اندر علماء کرام دے بیانات، خیالات اور خطابات
مسلسل سماعت فرما رہے ہو، رات دا کافی سارا حصہ گزر چکا ہے۔ رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ مولانا عبد الغنی محمدی حفظہ اللہ انہاں دے رفقا جس ذوق اور جس محبت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کردے نے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو بھی شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ میرے ذمے جو انہوں نے عنوان لگایا کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی زندگی دیاں بے شمار اداماں نے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے ساڈا ایمان ہر مسلمان دا یقین ہے کہ آمنہ دے لال علیہ السلام آپ خود آلہ جدا تعلق آمنہ دے لال نال جڑ گیا، اللہ نے انہاں نو بھی افضل تے آلہ بنا دیتا۔ پیارے پیغمبر علیہ السلام آپ خود آلہ، پیغمبر علیہ السلام دے اصحاب آلہ، مصطفیٰ علیہ السلام دیاں ازواج مطہرات آلہ، پیارے پیغمبر علیہ السلام آپ دی طرف نسبت ہوئی مکہ آلہ، مصطفیٰ وال نسبت ہوئی مدینہ آلہ، پیارے پیغمبر علیہ السلام آپ دی طرف نسبت ہوئی ابو بکر صدیق بن گئے، آپ دی طرف نسبت ہوئی عمر فاروق اعظم بن گئے، نبی دی طرف نسبت ہوئی عثمان ذو النورین بن گئے، پیارے نبی دی طرف نسبت ہوئی علی حیدر کرار بن گئے، پیغمبر علیہ السلام آپ دی طرف نسبت ہوئی عبداللہ ابن عباس مفسر قرآن بن گئے، پیارے پیغمبر علیہ السلام دا ساتھ ملیا حبش دا بلال مؤذن مصطفیٰ بن گیا رضی اللہ تعالی عنہم۔ پیارے پیغمبر علیہ السلام آپ نال جس چیز دی نسبت ہو جائے، پیارے پیغمبر علیہ السلام آپ دی زندگی دی ایک ایک ادا تے اگر غور کیتا جائے، میرا اے دعویٰ پیارے پیغمبر علیہ السلام آپ دے ہاتھ آلہ، آپ دے پیر آلہ، پیغمبر دیاں زلفاں آلہ، نبی دیاں مبارک اکھیاں آلہ، مصطفیٰ دی زبان پاک آلہ، میرے مصطفیٰ علیہ السلام دے پاؤں مبارک آلہ۔ میں تھوڑا جا اگے جاواں، میں آنا پیارے پیغمبر دا لباس آلہ، نبی دے لین والی چادر بھی سب تو آلہ، جو میرے ذمے تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، شیر ربانی قاری محمد حنیف صاحب ربانی میرے ذمے جو عنوان انہاں لگایا، انہاں کہا جی آج مصطفیٰ علیہ السلام دی صرف چادر دا ہی تذکرہ کرنا، پیارے پیغمبر علیہ السلام دی چادر پاک دا تذکرہ کرنا۔ آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ دے غور فرما لئیے۔ میں پہلا عرض کیتا ہے اے حضور علیہ السلام وال جدی نسبت ہوئی، اللہ نے انہوں افضل تے آلہ بنا دیتا۔ جے پیارے پیغمبر علیہ السلام آپ دے شہران دی گل کراں، اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرمان دے نے وقتی
ماشاءاللہ ماشاءاللہ. بڑے بڑے خطیب تساں کاریگر ویکھے ہون گے پر عبدالغنی محمدی ورگا کاریگر ہاں او جنوں آندے نا ایک نال ایک فری، ایک نال ایک فری بھئی اعلان تو فلانے دا اعلان کر دیا ادھا گھنٹہ لانا. مفتی کفایت اللہ شاکر صاحب تساں زیدی صاحب دا اعلان کرنا تے ادھا گھنٹہ لانا. ماشاءاللہ یہ بھی انہاں دی محبت ہے، پیار ہے. اللہ انہاں دی اس محبت نو اپنے دربار اندر قبول فرمائے. اور برادرم حافظ محمد عثمان شاکر جو ناظم مرکزی جمعیت اہل حدیث ضلع گجرانوالا، علماء کرام الحمدللہ علاقہ بھر دے کثیر تعداد اندر تشریف فرمان ہے. انہیں علماء دی موجودگی اور انہیں خطابات دے بعد میرے جیسے طالب علم دا کچھ کہنا اگرچہ مناسب نہیں، لیکن میں چند باتاں اس حوالے نال تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا. غور فرمانا. اللہ ذوالجلال فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. پیارے پیغمبر علیہ السلام دے شہران دی واری آئے. اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد. سبحان اللہ. جے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے ہتھاں دی واری آئے. اللہ فرماندے نے فما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما. جے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی زبان نبوت دیواری آئے. اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ یوحیٰ. جے میرے پیغمبر علیہ السلام دے پاک سینے دیواری آئے. اللہ فرماندے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. تے جے میرے آقا علیہ السلام آپ دی نبوت والی چادر دیواری آئے. میں قربان جاواں ہے تے تیرے کندیاں تے چادر، ایک میرے کندیاں تے چادر، ایک شاکر صاحب دے کندیاں تے چادر، ایک محمدی صاحب دے کندیاں تے چادر، ایک مولانا آصف دے کندیاں تے چادر. میں قربان جاواں ایک بلکہ میں اور اگے جانا، ایک چادر جناب خلیل دے کندے آندے، ایک چادر نبی نوح دے کندے آندے، ایک چادر ذبیح اللہ دے کندے آندے، ایک چادر جناب یوسف و یعقوب دے کندے آندے. ہے او بھی چادر، ہے او بھی چادر، ہے اے بھی چادر، ہے اے بھی چادر، ہے اے ساریاں چادراں نے. پر جدو نبی دی نبوت والی چادر دیواری آئے. اللہ فرماندے نے یا ایھا المزمل یا ایھا المزمل
قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ میں پیارے پیغمبر علیہ السلام دی چادر دی گل کر رہا ہوں۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام غار حرا چوں آقا واپس تشریف لے آ چکے نے۔ میری تے تواڈی اماں جان سیدہ ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، اماں جتھے لیٹی ہے اللہ تیری قبر تے رحمت دی برخہ نازل فرمائے۔ اماں جی خدیجہ الکبریٰ میرے پاک پیغمبر علیہ السلام دے نکاح دے اندر آ چکیاں نے، اور لدے والے دے باسیوں اردہ گرتو آن والے اور پروانے اور قرآن دے اور ماں جی میرے پاک پیغمبر دے نکاح اندر، اور جوڑے ویکھو اللہ نے کیسے پیارے جوڑے نے۔ حضرت ماں جی خدیجہ الکبریٰ میرے پیغمبر دے نکاح وچ آن تو پہلا مکے والے سیدہ نو طاہرہ کیا کرتے سن۔ سبحان اللہ، اینا پاکیزہ کردار میری ماں خدیجہ دا کہ میرے پیغمبر دے نکاح وچ آن تو پہلا بھی لوگ سیدہ نو خدیجہ طاہرہ کیا کرتے سن۔ اور رب نے جوڑا کیسا بنایا کہ میرے پیغمبر نو نبوت تو پہلا لوگ امین کیا کرتے سن۔ اللہ ذوالجلال نے جوڑا جوڑ دیتا ہے۔ او ماں جی خدیجہ الکبریٰ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجائے محترمہ، انج میرے آقا دے کول جبریل آئے تے آ کے عرض کر دینے سونیا او تو اڈی زوجائے محترمہ برتن دے اندر کچھ کھان دا سامان لے کے آ رہی نے، جدوں تو آڈے کولوں تے اللہ دا سلام آکھیا دے، جدوں تو آڈے کولوں اللہ دا سلام آکھیا دے۔ میں قربان جاواں اس ماں خدیجہ دی عفتوں، اونا دی عزت اونا دی عظمتوں، میرے پاک پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے۔ آپ فرماندے نے زملونی زملونی زملونی، خدیجہ میرتے کو چادر پا دے۔ بیوی سیانی ہوئے نا، عقل مند ہوئے، دانا ہوئے، فہم و فراست دی مالک بیوی ہوئے تے خامد دیاں ادیاں پریشانیاں اونجی کٹ جاندیاں، کئی ٹینشناں کٹ جاندیاں۔ تے جے خدا نخواستہ بیوی اللہ کرے کسے دے واس کوئی کملی بیوی نہ پہ جائے، آمین تے کہہ دو، تو اڈا سوخنال وسن نو جی نہیں کردا میرا خیال، کسے دے کھاتے کملی بیبی نہ پہ جائے تے کئی ٹینشنہ بات جان دیا نے۔ اے دی آواز ایک جگہ تے رہن جو ایکو بند کر دو، بیس بھی بند کر کے آواز سادہ کر۔ میرے آقا علیہ السلام دی فہم و فراست دی مالک زوجہ محترمہ ماں جی خدیجہ حضور فرماندے نے زملونی دسرونی، خدیجہ میرتے کوئی چادر پا دے، کوئی کپڑا پا دے، مینوں اپنی جان دا خوف محسوس ہوندا ہے پیا، خطرہ محسوس ہوندا پیا۔ ساڈے ورگی بیبی ہوندی وہ آندی ہاں ہائے پھر ہن کی بنے گا، آج چھٹے وجے دے، آج پانی دے چھٹے وجے نے، آج خون دے چھٹے وجے دے، آج خیر نال تو انہوں پتہ نہیں لگا، آج ساڑھے کوٹھے تو کالی بلی لنگ کے گئی جے، کئی
ٹینشن دھکے نال ہی ودا چھڑ دیا نے پر میں قربان جاواں اما خدیجہ تیری عظمتوں آپ فرماندے نے زملونی ہے خدیجہ میرے تے کوئی کپڑا پا دے چادر پا دے تے میرے آقا علیہ السلام دی زوجہ محترمہ ساڈی اما جان دل نہیں چھوٹا کیتا آپ پریشان ہے ہی ہے نے اپنے شوہر نو پریشان نہیں ہون دیتا فرماندیا نے اے میرے سرتاج گل سن لو پریشان نہ ہویا جے مینوں اللہ دی قسم ہے ایک گل اور سمجھن والی جے اجے میرے پیغمبر نے اعلان نبوت نہیں فرمایا نبوت دا اعلان کرن تو پہلا اما خدیجہ نے قسم اٹھائے نہ کسے بت دی نہ کسے حجر دی نہ کسے شجر دی ماں جی نے قسم اٹھائیے تے کلے اللہ دی اٹھائیے اما جی فرمان دیا نے مینو اللہ دی قسم اے میرے سرتاج انکا لتصل الرحم وتحمل الکل وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق اے میرے سرتاج پریشان نہ ہوو تواڈے وچ تے خوبیاں ہی بڑیاں نے تواڈے وچ تے خوبیاں ہی بے شمار نے تے جس بندے وچ انیاں خوبیاں ہون اللہ انہوں کدی ضائع نہیں فرمایا کر دے میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ چادر اوڑھ کے لیٹے نے طبیعت ذرا فریش ہوئے طبیعت ذرا پیغمبر دی بہتر ہوئی نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ہن ماں جی خدیجہ لے کے نا اپنے چچا زاد پائی ورقہ ابن نوفل دے کول گئیاں کہن لگیاں چچا اے چچا دے بیٹے ورقہ حضر اپنے بھتیجے دی گل سنو نہ کی آندے نے میرے پاک پیغمبر نے غار حرا والا سارا قصہ بیان کر کے سنایا تے ورقہ ابن نوفل وڈیری جی عمر دا بندہ انج نیویں پا کے بیٹھا ہویا اپنا چہرہ ذرا اٹھایا تے کہن لگا خدیجہ مبارک ہوئی خدیجہ مبارک ہوئی خدیجہ فرما دیا ہون گیا میں پریشانی دا مسئلے دا حل پوچھن آئی ہاں تے جناب مبارکاں کا دیا تے ورقہ ابن نوفل آندا ہوئے گا خدیجہ گل سن لا اے جیڑا اے دے کول آیا نا غار حرا وچ ھذا الناموس الذی انزل علی موسیٰ ھذا الناموس الذی انزل علی موسیٰ خدیجہ اے عام لوگاں تے نہیں آیا کردا اے اوہی فرشتہ آیا جیڑا جناب موسیٰ علیہ السلام تے آیا سے اے اوہی فرشتہ تے نالے خدیجہ گل سن لے اج تو پہلا اے صرف تیرے سر دا سردار سی اج تو پہلا صرف تیرا تاجدار سی اور آج دے بعد اللہ نے اے دیتے کرم تے فضل فرمایا کہ رب نے انہوں ساری کائنات دا تاجدار بنا دیتا ہے اللہ ذوالجلال نے انہوں ساری کائنات دا تاجدار بنا دیتا ہے تے ہون ادھروں سیدہ خدیجہ والو اپنا رخ پھیر کے اینج میرے پاک پیغمبر وال رخ کر کے فرمان دینے کاش پتیجے میں اودوں تک زندہ رواں جدوں لوکی تینوں مار مار کے مکیوں کٹ دیں گے میرے آقا فرماندے نے ورقہ اے تے مینوں صادق آندے نے امین آندے نے اے تے میریاں تعریفاں کر دے نہیں ہو تھک دے اے ورقہ اے والا مینوں مکیوں کیوں کڈن گے اے والا مینوں کیوں مارن گے تے تکلیف دین گے ورقہ کہن لگا پتیجے جرم تے تیرے تو پہلے آندہ بھی کوئی نہیں سی ایک کوئی جرم سمجھے آ جاندہ اللہ الہ الا
الا اللہ. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی او دن تے غار حرا والا قصہ پیش آیا. ہن اس تو بعد درمیان خلا پیدا ہویا, وہی نہیں آئے. ہن میرے آقا دا دل کردا او پرانی سریلی مٹھی پیاری آواز کیتے دوبارہ میرے کنا وچ آ پہنچے. ایک دن میرے آقا چادر اوڑھ کے لیٹے نے. میں قربان جاواں, اللہ ذوالجلال نے آرڈر فرمایا جبریل, جی رب جلیل کی آرڈر, فرمایا جا میرے پیغمبر نو جا کے آواز دے. اور میں تے سوچ رہا سا جناب جبریل نے سوال کیتا ہوئے گا, اللہ تیرے نبی آرام فرما رہے نے, تیرے نبی نو پیران تو پھڑ کے ہلا کے جگاواں. فرمایا نا اللہ سونیا تیرے پیغمبر نو ہتھاں تو پھڑ کے ہلاواں. فرمایا نا اللہ سونیا تیرے پیارے مصطفیٰ نو یا رسول کہہ کے بلاواں. فرمایا نا اللہ تیرے نبی نو یا محمد کہہ کے بلاواں. فرمایا جبریل ہوتے انج کہہ گئے تے میں کدی نہیں بلایا, تو کیویں بلائیں گا. اللہ سونے پھر کیویں جا کے جگاواں, کیویں جا کے بلاواں. فرمایا میرا محبوب چادر لے کے لیٹے آئے. اے منظر مینوں ایڈا پیارا لگدا پیا, میں چاہنا قیامت تک میں قرآن دیاں آیتاں بنا دیواں. جا میرے محبوب نو جا کے کہہ یا ایو المدثر یا ایہا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فاذا نقر فی الناقور. اللہ ذوالجلال فرماندے نے جبریل جا میرے نبی نو جا کے کہہ چادر اوڑن والیا سونیا اٹھ پو. یا ایہا المدثر کملی اوڑ کے دسر اصل میں چاہتے نے آ جڑی اضافی چادر گرمی تو بچن واسطے یا سردی تو بچن واسطے. ایک تے عام لباس پہنے آ جاندہ ہے, ایک اضافی چادر جڑی بندہ اتے لیندہ ہے اینو دسر آندے نے. اللہ فرماندے نے اے میرے کملی اوڑن والے نبی قوم, کملی اوڑن والے محبوب قوم کھڑے ہو جاؤ. فانذر تے لوکانو ڈرا, وربک فکبر اپنے رب دی توحیدیاں صداواں بلند کر دے. میں قربان جاواں تھوڑا جا تانوں میں نیڑے لے کے آواں. گل چادر دی چل رہی ہے نا. میرے پاک پیغمبر جناب محمد علیہ السلام آپ تشریف فرمانے, صحابہ دا جمگٹ آئے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک خاتون آئے, انج کر کے چادر نے لپیٹیے, آ کے عرض کر دیے سونیا اے چادر میں اپنے ہاتھاں نال بن کے لے آندیے. محبت دی گل ہے نا, پیار دی گل ہے. سونیا میں اپنے ہاتھاں نال اس چادر نو بن کے لے آندہ تو آڈے واسطے. محبوب جے تحفہ قبول فرما لو, چادر پہن لو تے میری محنت دا مول پورا ہو جائے گا. کسے میزبان نے کھانا پکایا ہوئے نا تے مہمان آ کے رج کے روٹی کھا لے, وہ آندہ جی میرے کلیجے ٹھنڈ پہ گئی ہے, تسا میرا گھر دا کھانا رج کے کھا لیا. کوئی مولوی صاحب نو جوڑا کپڑیاں دا دے دے نا محمدی صاحب نو ایتے پر بابیاں کو لو کتھو کوئی جوڑا کپڑیاں دا دے دے نا ایتے مولوی دیا میرے والو سوان کے پایا جے.
انہیں عید والے دن سوا کے پا لے، انہیں ہے میرے سینے ٹھنڈ پہ گئی ہے، میرے سوٹ نہ تساں جناب عید پڑھائی ہے۔ سبحان اللہ، میں قربان جاواں او بی بی محبوب خدا کو لائے، اللہ دے پیارے نبی جی اے چادر میں اپنے ہاتھی بن کے لے آندی ہے، میرا دل کردہ تحفہ میرے والوں قبول فرما لو، محبوب جے پہن لو تے میری محنت دا مل پورا ہو جائے گا۔ اور میرے آقا دی عادت مبارکہ سی، آپ تحفہ قبول فرما لیا کر دے سن۔ حضور علیہ السلام صحابہ فرما دے نے کہ نبی علیہ السلام نو چادر دی ضرورت بھی ہے سی، اور اللہ دے پاک پیغمبر نے تحفہ قبول فرمایا۔ حضور علیہ السلام نو لوڑ بھی سی، آپ نے چادر مبارک پہن بھی لئیے، تے نبی نو پھبی بھی بڑی، نبی نو پھبی بھی کئی ہوندے نے ایسے لوگ او جویں دا کپڑا پا لین پھب جاندا ہے، جویں دی ٹوپی پہن لین جچ جاندی ہے، جویں دا لباس پا لین پھب جاندا ہے، جویں دی جُتی پہن لین پھب جاندی ہے، جویں دا تولیہ رومال لے لین پھب جاندا ہے۔ اور عام لوکاں دی گل ہے تے والا میرے محبوب نو کیویں نہیں پھبے گا۔ سبحان اللہ، پیارے پیغمبر نے چادر پہن لئی، صحابہ دے کول آئے، انج میرے آقا علیہ السلام تشریف فرمانے، سامنے نبی دے غلام بیٹھے نے، وچوں ایک صحابی آندے نے سونیا چادر بڑی سونی ہے، پھبی بھی تو آنوں بڑی ہے، پر سونیا جے کتے منو دے چھڑو تے بڑی گل ہے۔ واہ سونیا تو آڈے حوصلے تو قربان جاواں، میرے محبوب نے اے نہیں آکھیا اگئی تاڑ لاغے بیٹھا سے دین جوگا کچھ نہیں تے منگن آستا ہی بیٹھا سے، اے نہیں آکھیا، میری سرکار نے متھے وٹ نہیں پایا۔ حضور علیہ السلام نو عرض کردہ سونیا پھبی بڑی ہے تے جے کتے منو عنایت فرما دیو، سنو کان لا کے عورت ایک آئی، سنو کان لا کے عورت ایک آئی، بطور تحفہ ایک چادر لے آئی، نبی پاک نے سے بے تن فرمائی، مرید ایک بیٹھا ہویا سی گا اگے، مرید ایک بیٹھا ہویا سی گا اگے، کہن لگا چادر کنی سونی پھوے، مرید ایک بیٹھا ہویا سی گا اگے، کہن لگا چادر کنی سونی پھوے، ذرا مسکرائے، سبحان میرے مصطفیٰ، ذرا مسکرائے تے باتیں سنائی، تینوں چنگی لگ دی تے توں لے جا پائی، ذرا مسکرائے تے باتیں سنائی، تینوں چنگی لگ دی تے توں لے جا پائی، تیرا دل چادر نو ترسے نہ یارا، اسیں ایداں ای کر لوانگے گزارا، تو لے جا ساڑی خیر ہے۔ صحابہ حیران رہ گئے، کہنے لگے یار بڑا ماڑا کیتے، ساتھی بھی سن، دوست بھی سن، ہم کلاس بھی سن، ہم مکتب بھی سن، تے پھر پیغمبر دے غلام بھی سن، نبی دی طبیعت تو واقف بھی سن۔ کہنے لگے یار بڑا ماڑا کیتا ہی، تینوں پتہ ہے اللہ دے نبی دی زبان تو کدی نہ نہیں کسے نے سنی، جب پیارے پیغمبر کو لو کسے نے سوال کیتا، اللہ دے پاک پیغمبر پلے نہیں، آپ نے کسے کو لو لے کے حضور علیہ السلام ادھار لے کے قرض لے کے اللہ دے پاک پیغمبر دے دیں دو، یار
آپ نو ضرورت بھی سی پھپی بھی بڑی تے اس دے باوجود تو اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو لو چادر دا سوال کر لیا منگ لے انج نہیں سی کرنا چاہیے دا ہن جذبہ او دا بھی ویکھو محبت او دی تے پیار او دا بھی قابل رشک کہن لگا ساتھیو گلاں ساریاں تواڈیاں سچیاں نے اے میرے بھی علم وچ پر پتا جے میں چادر لئی کا دے واسطے وے اس واسطے نہیں میں اس چادر نو پہناں گا اس واسطے نہیں میں اس چادر نو ہنڈاواں گا میں تے چادر لئی اینو جا کے سنبھال کے رکھاں گا اپنے گھر والے انو وصیت کر کے جاواں گا او میرے گھر والے جدوں کتے مینوں موت آئے تے اس چادر نو میرا کفن بنا دیا جے میری موت دے بعد اس چادر نو میرا کفن بنا دیا جے کیوں اے چادر پیارے پیغمبر دے پیارے جسم نہ لگ گئی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے جسد انورو اطہرو اعلیٰ دے نال لگ گئی ہے میں وصیت کر کے جاواں گا میرے مرن دے بعد اس چادر نو میرا کفن بنا دیا جے اے دی برکت نال اللہ منو جہنم تو آزادی عطا فرما دیں گے میرے بھائی میرے برادر پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ دی زندگی پاک نو اللہ نے اعلیٰ بنایا آپ دے نال اٹیچ ہون والی ہر چیز نو اللہ نے افضل تے اعلیٰ بنا دیتا اور میرے محبوب علیہ السلام دی رضا نبوت دے بارے رحمان نے اعلان فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا حضور علیہ السلام نو اللہ ذوالجلال نے اے شرف اے اعزاز اور اے منصب تے مرتبہ عطا فرمایا کہ حضور آپ سب تو اعلیٰ اور میرے محبوب نال جڑن والی ہر شے نو بھی اللہ نے افضل تے اعلیٰ بنا دیتا ہے وقت بڑا ہو گیا میں نے الفاظ سے اکتفا کردہ ختم کرنا اللہ منو تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے مولانا عبدالغنی محمدی صاحب حافظہ اللہ انہاں دی والدہ محترمہ اور انہاں دے 3 مامو جان وفات پا چکے ہیں انہاں واسطے دیگر جتنے مرحومین نے اللہ تمام دی مغفرت فرمائے بہت سارے دوستان بے اولاد جوڑے آن دے متعلق دعا دی اپیل کی تھی اللہ انہاں نو نیک سال اولاد عطا فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما میرے مولا تمام بیماران و اپنی رحمت نال شفاء کاملہ نصیب فرما اللہ پریشان بندیاں دیاں پریشانیاں دور فرما اللہ جو اولاد دی نعمت تو خالی نے نیک اولاداں عطا فرما اللہ جیڑیاں پینا ویران دی نعمت تو محروم نے اونا نو نیک ویر عطا فرما اللہ ساڑے چو جنہ دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے نے اونا دی مغفرت فرما گناہگار سنتے گناہ معاف فرما نیک سنتے اونا دے درجات نو بلند فرما اللہ ساڑا سب دا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا اللہ جن دوستانے جن عزیزانے آج دے اس عظیم الشان
قرآن پروگرام واسطے محنت کیتی دام میں در میں سخن تعاون کیتا اللہ انہاں دیاں محبتاں نو قبول فرما اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ جو انہوں آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما اللہ اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما فلسطین دے مسلماناں دی مدد فرما برما دے مظلوماں دی نصرت فرما شام دے مسلماناں دی مدد فرما مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی مدد فرما اللہ پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا اللہ پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما اللہ میرے ملک اندر امن دی ٹھنڈی بہار پیدا فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.